سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جڑی لے گئی اپنے بندہ خاص نو لیلن رات دے تھوڑے جے حصے دے وچ، رات دے تھوڑے جے حصے دے وچ، من المسجد الحرامی الی المسجد الاقصی، مسجد حرام تو مسجد اقصی تک، الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، او مسجد اقصی دے ارد گرد اللہ نے بابرکت ایریا بنا دیتا ہے، بابرکت علاقہ بنا دیتا ہے، تے لے اس واسطے گئے ہیں تاکہ اسی اپنیاں نشانیاں اپنے محبوب نو بکھائیے۔ انہو هو السمیع البصیر، او سنن والا بھی ہے تے ویکھن والا بھی ہے، او اللہ سنن والا بھی ہے تے ویکھن والا بھی ہے۔ معراج شریف نو اسی ابتدا تو لے کے انتہا تک اگر پورا بیان کریے تے اے ٹائم ساڈے واسطے مکمل نہیں ہوندا، کیونکہ واقعہ معراج ابتدا تو لے کے انتہا تک پہنچدیاں تک کئی نشستاں دی ضرورت ہے۔ ایک ایک چیز نو ایک ایک پوائنٹ تے اگر بندہ گفتگو کردا چلا جائے تے راتاں کئی نکل سکتی ہیں، لیکن موضوع سمٹن والا نہیں۔ اتنا اللہ تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم تے فضل کرم تے آپ دی عظمت اور شان نو بدایا ہے۔ مختصر جا ٹائم لے کے تواڈے سامنے چند گلاں عرض کراں گا جدے وچ تواڈی تے میری دوواں دی اصلاح بھی ہوے گی۔ سفر معراج شروع کیوں ہویا ہے؟ آقا علیہ الصلوۃ والتسلیم نے اللہ رب العالمین دی دین دی تبلیغ دا کام شروع کیتا، دعوت اسلام دیتی، بالخصوص اعلان نبوت تو بعد کفار مکہ نے آپ تے ظلم اور اس قسم دیاں حرکتاں دا اضافہ کر دیتا، اذیتاں دتیاں، تکلیفاں پہنچائیاں۔ اب پریشان، غمزدہ، غمگین، دل دے وچ خیال آیا کاش کہ میرا کوئی غمخار ہوندا جڑا غمخاری کردا، کاش کہ کوئی دلدار ہوندا کیوں میری دلداری کردا، کاش کہ کوئی میرا دوست ہوندا جڑا میرے نال بہ کے میرے دکھ ونڈدا۔ اے سوچ لے کے ذہن چین آپ تشریف لے کے جا رہے ہیں، کفار نے آپ تے مزید ظلم اور آپ نو تکالیف پہنچانیاں شروع کیتیاں۔ اب پریشانی دی عالم وچ حضرت ام ہانی دے گھر تشریف لے گئے رضی اللہ تعالی عنہا، انہاں دے گھر تشریف لے گئے، اتھے کمرے دے وچ استراحت فرمانے تے پریشان بھی نے، غمگین بھی نے، تے اے حالت میرے رب نو چنگی نہیں لگی۔ محبوب میرا ہوئے، پیارا میرا ہوئے، حبیب میرا ہوئے تے پھر پریشان ہوئے۔ جبریل امین نو حکم دیتا اور فرمایا جا میرے محبوب نو ذرا آسمانہ دی سیر کرا، انہاں نو ایتھے میرے کول بلا کہ انہاں دا غم ہلکا ہو جائے، انہاں نو دسو کہ غم خاری کرن واسطے دنیا دے وچ کسے دی ضرورت نہیں، میں خود خدا تہاڈی غم خاری کر رہا ہوں، دلدار دی ضرورت نہیں، میں اللہ خود تہاڈی دلداری کر رہا ہوں، کسی اور دوست دی ضرورت نہیں جڑا تہاڈے دکھ ونڈے، میں رب کائنات اپنے کول بلا کے تہاڈے دکھ ونڈنا چاہنا وا۔ ذرا آسمانہ تے تشریف لے آؤ نا، تہاڈی زیارت آسمانہ والے بھی کرن تے تہاڈا دکھ تے غم بھی ہلکا ہو جائے۔ ذرا سوچن والی گل نہیں کہ ایک بندہ کہے کہ نبی ساڈے جیا تے اس انسان نو بندہ غور نال بات سمجھان دی کوشش کرے، انہوں کہے ذرا دس، بندہ پریشان ہو جائے تے کون دلداریاں کرتا ہے، کون تسلیاں دیتا ہے؟ بیٹا پریشان ہو جائے تے دلداری ماں کرتی وے، اگر بیٹا پریشان ہو جائے تے او دی غمخاری پیو کردا وے، اگر دوست پریشان ہو جائے
تسلیاں دوست دیندا وے، اگر رشتہ دار پریشان ہوئے تسلیاں رشتہ دار دیتا کرتا وے، اگر کوئی پڑوسی پریشان ہو جائے پڑوسی تسلیاں دیندا وے۔ او کڈا عظمت اور شان والا محبوب ہے، پریشان ہوئے تے دنیا دار تسلیاں نہیں دیندا، خود رب کائنات تسلیاں دین واسطے اپنے کول بلا لیندا وے۔ تسلیاں دین واسطے خود رب کائنات اپنے کول بلا لیندا وے، تے تسلی دین واسطے اے حکمت معراج بھی ہے تے تسلیاں دین دا ایک بہانہ بھی ہے۔ اس معراج دے وچ آقا علیہ الصلوۃ والتسلیم نو ایک حکمت اور دے کے تے اپنی گل نو اگے لے کے چلدا واں۔ اس دے وچ ایک حکمت ہور بھی ہے، او حکمت کے بیان کیتی جاندی ہے کہ قیامت دا دن بڑا خوفناک ہے، بڑا ہولناک ہے، ڈراؤنا ہے۔ انسان نفسی نفسی دا نعرہ لا کے ایک دوسرے تو دور بھج رہے ہے، کوئی کسے دا پرسانے حال نہیں وے، کوئی کسے دے نال تعاون کرن والا نہیں ہے، کوئی کسے دا لحاظ کرن والا نہیں ہے، کوئی کسے دا خیال کرن والا نہیں ہے، سب نفسی نفسی دا نعرہ لا رہے نے، سارے اکٹھے ہو کے سارے انبیاء دے کول جا رہے نے، سارے انبیاء اذهبوا الی غیری دی گل کر کے اگے ٹور رہے نے، اگے ٹور رہے نے، سارے پریشان حال نے، تے آقا علیہ الصلوۃ والتسلیم نو اپنے کول بلا کے اللہ تعالیٰ نے جنت تے جہنم دے سارے درجات دکھا دیتے کہ کل جدو قیامت دا دن آوے تے تانوں میں اپنے امتیاں دی شفاعت واسطے بنایا ہے، اپنے گناہگار امتیاں دی بخشش واسطے دنیا تے بھیجیا ہے۔ تسی متفکر رہندے ہو، پریشان رہندے ہو، آؤ آج دوزخ دے سارے درجات ویکھ جاؤ، جنت دے سارے درجات ویکھ جاؤ، ہولناکیاں دے سارے ڈر جھاکے لا کے چلے جاؤ۔ کل جدو قیامت دا دن آوے تے تسی بغیر ڈر دو، بغیر کسے خوف تو اپنی امت دی سفارش کر دے جاوے جے، شفاعت کر دے جاوے جے۔ یہی وجہ ہے کہ ہر نبی اذهبوا غیری دا نعرہ لا کے نفسی نفسی کہہ رہے ہوئے گا، میرا تیرا محبوب امتی امتی کہہ رہے ہوئے گا۔ اے تہاڈی میری بخشش دا ایک ذریعہ بھی بنیا ہے، تہاڈی میری مغفرت دا ایک بہانہ بھی بنیا ہے، وسیلہ بھی بنیا ہے کہ اس حکمت دے تحت اللہ تعالیٰ نے معراج کروائی ہے۔ بہرحال معراج شروع ہوئی جبریل امین، میں گلاں صرف ہی کرنیاں اج اس محفل دے وچ جیڑیاں صرف ساڈی اصلاح دے نال تعلق رکھدیاں۔ جبریل امین آپ دے کول پہنچ گئے، آپ دی تیاری مکمل ہو گئی، براق آ گیا ہے، آپ سوار ہون لگے نے۔ جدو سوار ہون لگے نے تے آپ دے دل دے وچ ایک خیال آ گیا ہے، آپ دی اکھاں چوں پانی بھی آ گیا۔ جبریل امین عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بڑی خوشی دا موقع ہے، بڑے ہی شادمانی دا ٹائم ہے، سمجھ نہیں آ رہی غمزدہ کیوں ہوئے ہو، اکھاں چوں پانی کیوں آیا ہے۔ اسی دنیا دار لوگ ہیں نا، سانو کوئی ایم پی ایم این اے ٹائم دے دے نا، وقت دا کوئی نمبردار، کوئی وڈیرا، کوئی چودھری ٹائم دے دے، کوئی ایس ایچ او، کوئی تھانے دار، کوئی ڈی سی، کوئی ڈی ایس پی ٹائم دے دے، کوئی وقت دا وزیر تے مشیر ٹائم دے دے، تے اسی دی ملاقات واسطے جانا ہوئے نا تے پھولے نہیں سماندے، ساڑی خوشی ساڑے کو برداشت نہیں ہوندی، لوکاں دے وچ اعلان کر دے پھر رہے ہونے ہاں، او مینوں فلانے وزیر نے ٹائم دے دیتا ہے، او نچدا ہے، او کددا ہے، عجیب اس دی خوشی دا اظہار ہوندا ہے، اور اس خوشی دے عالم دے وچ اس گھر دے وچ کوئی بھی پریشانی ہوئے بھول جاندا ہے، کوئی اور معاملہ ہوئے بھول جاندا ہے، دوستاں یاراں نو بھول جاندا ہے، اپنے ضروری معاملات بھول جاندا ہے۔ لیکن یہ عجیب گل ہے کہ میرا نبی کسی دنیا دار مشیر کو نہیں جا رہا، کسی وزیر کو نہیں جا رہا،
بلکہ خود رب جلیل کو جا رہا ہے. اس تو وڈی خوشی دا عالم تے ہو ہی کوئی نہیں سکتا. اس تو وڈا عزت دا مقام ہو ہی نہیں سکتا. پھر بھی پریشان. وجہ جدو انہوں نے حضرت جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ خوشی دے موقع تے آنسو. فرمایا جبریل گل یہ کہ اج تے مینوں تو اللہ دے کول لے کے جا رہے ہیں تے میرے واسطے سواری دا انتظام کر دیتا ہی. براق لے آیا ہے. میں اس براق دے اتے سوار ہوواں گا تے رب قدیر دی بارگاہ تک جاواں گا. میری آن جان دی سواری دا انتظام تے ہو گیا. مینوں غم اس گل دا آیا ہے میری امت کتھے جائے گی. کل قیامت دا دن 50,000 سال دا وڈا دن تے اتنے لمبی مسافت پل صراط دی تے مینوں غم اس چیز دا لائق ہویا ہے کہ آج میرے لئی تے سواری آ گئی ہے. میرے واسطے تے سواری دا انتظام ہو گیا وے. میری امت اس ایڈے لمبے دن دے وچ اس پل صراط تو کیویں گزرے گی. میری گناہگار امت دا کی بنے گا. میری گناہگار امت دا اتنے لمبے راستے دے اتوں گزرن دا انتظام کنج ہوے گا. مینوں اے گل یاد آئیے اے امت دا غم لاحق ہویا ہے. امت دا تصور آندا گیا ہے تے میرے دل دے وچ دکھ تے غم آیا تے اکھاں چوں آنسو آ گئے نے. جدو حضور نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے اس گل دا اظہار کیتا ہے ذرا ویکھو تے صحیح نا کتنی خوشی دا ٹائم ہے. اور اس خوشی دے عالم دے وچ بھی اگر میرے نبی بغیر توقف دے بغیر کسی وجہ دے اگر آپ تشریف لے جاندے تے کوئی مسئلہ نہیں سی, کوئی گل نہیں سی, کوئی حرج نہیں سی. لیکن نبی بھی تے غمخار سننا, نبی بھی تے اپنی امت دے نال پیار کر دے سننا, نبی بھی تے تیرے میرے دے نال عزت اور محبت دا رشتہ رکھ دے سننا. ہر وقت اپنی گناہگار امت دے بارے متفکر رہندے سن, پریشان رہندے سن. تے دیکھ لو کس موقع تے تانوں تے مینوں یاد کیتا جا رہا ہے. یہ کنوں یاد کیتا ہے اتھے ٹھہر کے؟ امت کون ہے؟ تسی تے میں امت ہاں. ان دا مطلب ہے کہ اس موقع تے 1400 سال پیچھے جاؤ. معراج واسطے جدو میرے نبی اللہ دی بارگاہ دے وچ جا رہے سن 1400 سال پہلے تسی میں تھا نہیں, موجود نہیں تھا. پھر بھی اللہ دے نبی نے تانوں تے مینوں یاد کر کے اللہ دی بارگاہ دے وچ بخشش دا سوال کیتا سی, مغفرت دا سوال کیتا سی. تے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو پیغام بھیجیا جبریل امین کہو میرے محبوب نو پریشان نہ ہو. آج اگر تہاڈی سواری دا انتظام میں کر دیتا وے کل پل صراط تو تہاڈی امت دے گزرن دا انتظام بھی میں رب کائنات کر دیاں گا. تہاڈی امت دے گزرن دا بھی میں انتظام کر دیاں گا. دیکھو نا یار اگر ساڈے نبی اس موقع تے بھی یاد کرن تو ذرا میرے نبی دی سیرت تے غور کرو نا. پیدائش تو لے کے ظاہری دنیا تو وصال فرمان تک, پردہ فرمان تک, لمحہ لمحہ اللہ دے نبی نے تانوں تے مینوں یاد کیتا ہے. تہاڈی تے میری بخشش واسطے روندے رہے. کدے غاراں دے وچ بیٹھ کے روندے سن, کدی سجدیاں سر رکھ کے روندے سن, کدی قیاماں دی صورت وچ روندے سن, کدی گڑ گڑا کے روندے سن, کدی قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے روندے سن. میری گناہگار امت دی بخشش فرما دے اللہ, میری گناہگار امت نو بخش دے, میری اس گناہگار امت تے کرم فرما دے, میرے ان غریب گناہگاراں دے اتے رحم فرما دے. تیری میری بخشش دی دعا اللہ دے نبی نے ہر موڑ تے منگی ہے. اسی کیسے با وفا امتی ہاں کہ اسی نہ نبی دی صورت نو اپنانا چاہنے ہیں نہ سیرت نو اپنانا چاہنے ہیں. کیسے با وفا ماں, کتنی ساڈی محبت ہے اپنے نبی دے نال کہ ساڈے نبی نے پیدا ہون تو لے کے آخری لمحے تک اپنی امت دا احساس کیتا ہے. انہاں دی بخشش دی دعاواں منگیاں نے, آنسو بہائے نے, روئے نے اللہ دی بارگاہ دے وچ. لیکن ساڈے کولو اتنا بھی نہیں ہوندا کہ اسی نبی دی محبت وچ آ کے اللہ دے گھر نو آباد کر دیے تے نماز ہی پڑھ لی. بہرحال سواری چلی, اللہ دی بارگاہ دے وچ پہنچے. میں عرض کیتا نا کہ میں سارا واقعہ شارٹ کٹ کر کے جاواں گا.
اپنی گلاں مطلوب مقصود تواڈے تک رکھنا چاہواں گا۔ اللہ دی بارگاہ دے وچ پہنچے، فدنا فتدلّا فکانا قاب قوسین او ادنا، لا مقام دے درجے تے فائز ہو گئے نے۔ کتھے؟ لا مکان دا کی مطلب ہے؟ لا دا معنی نہیں، مکان دا معنی جگہ، یعنی جگہ نہیں، جتھے جا کے ہر شے ختم ہو گئی ہے، لا مکان، کوئی جگہ نہیں۔ اور لا مکان کیوں آکھا گیا؟ اس واسطے کہ وہ اللہ دی جگہ ہے، وہ اللہ دی اپنی ذات دے مطابق، اللہ دی اپنی شان دے مطابق اللہ دی وہ جگہ ہے جتھے اللہ رب العالمین قیام پذیر ہے۔ اللہ رب العالمین اپنی حیت، اپنی شکل، اپنی صورت اور اپنی شان و شوکت دے مطابق رہ رہا ہے اور موجود ہے تو ہر جگہ تے۔ اللہ واسطے اگر تسی مکان منو تے مکان مان لیا تو پھر تو اللہ تعالیٰ محدود ہو گیا نا۔ اللہ مکان تو بھی پاک ہے، مکانیات تو بھی پاک ہے۔ تے مکان منو تے پھر جسم مننا پوے گا نا، کیونکہ مکان ہوئے تے پھر وہ دے وچ رہن والی جیڑی چیز ہوندی ہے، وہ جسم بھی ہوندا ہے۔ تے اللہ جسم جسمانیات تو بھی پاک ہے، اللہ جہت جہاد تو بھی پاک ہے، اللہ زمن زمانیات تو بھی پاک ہے، مکین و مکان تو بھی پاک ہے، ہر چیز تو پاک ہے۔ تو جدو اللہ ان ساریاں چیزاں تو پاک ہے، اس واسطے اسے جگہ نو لا مکان آکھیا جانتا ہے۔ ہن ذرا کتے محبت دی گل سنو نا، کہ اللہ رب العالمین لا مکان دے وچ جتھے مکانہ دی حد ختم ہو گئی، جتھے حدود ختم ہو گئی، جتھے ہر چیز دے جا کے لمٹ ختم ہو جاندی ہے، اوتھے اللہ نے، اوتھے میرے محبوب نے تے کنی دیر رہنے نہ تسی جان دے ہو نہ میں جاندا، یا اللہ جاندا یا دا محبوب جاندا۔ تے ذرا ایک گل سوچو نا، لا مکان دے وچ اللہ وے، اس لا مقام دے وچ میرے محبوب بھی نے، تو ذرا دسو نا میرے نبی دا اس ٹائم کیڑا درجہ سی، اس ٹائم کیڑی حالت دے وچ سن، کیڑی شکل دے وچ سن، کیونکہ لا مکان وچ پہنچے ہوئے سن۔ تو اتھے مکان جسم جسمانیات دی حد ختم۔ دسو نا پھر میرے محبوب نال اللہ نے کیڑا محبوب محبت والا سلسلہ کیتا ہے، اتھے کیڑی شان عطا فرمائی ہے اللہ تعالیٰ نے۔ جدو مکان دے وچ نہیں تے کس جگہ تے سن تے کس حالت دے وچ سن۔ کتنا حسین جگہ تے کتنا حسین منظر ہوئے گا جدو ایک محب تے ایک محبوب اتھے موجود ہے، یا اللہ ہے تے یا اللہ دا رسول اتھے موجود ہے، کوئی شے اتھے نہیں۔ کیونکہ اسی سارے کہنے ہیں لا مکان تک پہنچے۔ یہ لا مکان دا مطلب کی سی وہ آج میں تو تھوڑا جا ٹچ کر کے دیتا، تھوڑا جا دسیا ہے کہ لا مکان وہ جگہ وے جتھے اللہ تعالیٰ رہندا ہے، جس حیت، جس شکل یا جس حیثیت دے وچ جو اللہ دی شان اور اللہ دی ذات دے مطابق ہے، اس دے مطابق جتھے اللہ رہندا ہے، اس لا مکان دے وچ میرا محبوب بھی ہے تے پتہ نہیں کیڑے ہے، کس مقام تے وچے لا مکان دے وچ ہے تے حضور بھی لا مکان تے نے۔ تے کتنی دیر تک راز و نیاز ہوئی ہے، کتنی دیر تک گلاں ہوئی نے، کتنی دیر تک اللہ نے اپنے محبوب نو اپنی رحمتاں برکتاں تے فضیلتاں دے نال نوازیا ہے۔ اے کوئی نہیں جاندا، قرآن صرف اتنا ہی کہندا ہے فَأَوْحَى اللَّهُ إِلَىٰ عَبْدِهِ فَمَا أَوْحَىٰ، بس اتنی گل قرآن دسدا ہے بھی کچھ گلاں ہوئی نے آپس وچ، بس اتنیاں ہوئی نے جتنیاں اللہ نے اپنے محبوب نال کیتیاں نے۔ راز و نیاز دیاں گلاں کتنی ہوئی نے، کی کچھ دتا، کی کچھ بیان ہویا، اے نہیں ذکر ہویا، کیونکہ آقا علیہ الصلوۃ والتسلیم نے واپس آ کے دسیا ہی نہیں۔ جتنا دسنا سی اتنا دسیا ہے، تے جیڑا نہیں سی دسنا اوندا ذکر بھی نہیں کیتا۔ لیکن اندے وچ ایک گل اس ٹائم دی جیڑی محب تے محبوب دے درمیان ہوئی ہے، وہ ایک گل وچوں بیان ہوئی ہے۔ وہ گل کی بیان ہوئی ہے کہ اللہ رب العالمین فرماندا ہے آنا وانتا وما سواہ خلقتہ لأجلک۔ اللہ اپنے محبوب نو کہندا ہے محبوبا ایک تو تے ایک میں، ساڈے دوواں تو علاوہ
کائنات دے وچ جو شے میں پیدا کیتی ہے صرف تیری شان واسطے پیدا کیتی ہے، سب کچھ تیرے واسطے پیدا کیتا ہے۔ انا و انتا، میں اور تو، وما سوا ہو، اور ان دو ذاتہ تو علاوہ خلق تو ہوں لے آجالک، اے محبوبہ میرے تیرے سوا جو کچھ بھی پیدا کیتا ہے صرف اور صرف تیری ذات واسطے پیدا کیتا ہے۔ اور صرف ایتھے گل مکی نہیں کہ اللہ نے فرما دیتا تو پھر محبوب اگو اپنے اللہ دی بارگاہ دے وچ نیاز مندی پیش نہ کر دے۔ آپ نے بھی اگو عرض کی تھی، یا اللہ انا و انتا وما سوا ہو ترکتہو لعجلک، مولا تیرے میرے سوا کائنات دے وچ جو چیز تو پیدا کیتی ہے وہ صرف میرے واسطے کیتی ہے۔ تے پھر سن میں عرض کرنا، میرے تیرے سوا کائنات دے وچ جو کچھ ہے تیری رضا واسطے میں ہر چیز چھڑ دیتی ہے، تیری رضا واسطے ہر چیز نو میں ترک کر دیتا ہے، تیرے واسطے ترک کر دیتا ہے، تیرے واسطے چھوڑ دیتا ہے۔ میں تیری رضا دے مقام تے ہاتھ پہنچن دی کوشش کیتی ہے، تیری رضا نو حاصل کردا رہا، تیرے مقام تیری رضا نو حاصل کرن واسطے کائنات دی ہر چیز تو لا تعلق ترکتہو لعجلک، تیرے واسطے ہر شے نو چھڑ دیتا۔ ساریاں گلاں دے وچوں اگلی گل جیڑی اتھے ہوئی، گلاں جدو ختم ہوئیاں تے ظاہری گل ہے جدو کوئی ایک دوست دے کول جاندا ہے، کوئی ایک مہمان دوسرے مہمان کول جاندا ہے، بعض اوقات اور بڑے عرصے تو بعد جا رہے ہوئے یا چاہت نال بلایا گیا ہوئے تو کوئی نہ کوئی گفٹ، کوئی تحفہ، کوئی نہ کوئی شے تے لے کے جاندا ہی ہے نا، شے لے کے جاندا ہے نا۔ اللہ رب العالمین نے اپنے محبوب کو پوچھا، محبوبہ ذرا دس تے صحیح نا اج میرے واسطے کی لیاندا ہی، اج میرے واسطے کی لیاندا ہی؟ آپ نے ارشاد پر عرض کی تھی، مولا تو حاجت مند ہے ہی نہیں، میں تینوں کی دینا ہے، تو ضرورت مند ہے ہی نہیں، میں تینوں کی دینا ہے، تے میں جو دینا اپنی ذات دے اعتبار نال تیری رضا واسطے جو لے آندا ہے او اے وے التحیات للہ والصلوات والطیبات، مولا جیڑیاں میں زبان نال کوئی تیرا ذکر اذکار کیتا وے، تیری ثنا بیان کیتی وے، سبحان اللہ آکھی وے، الحمدللہ آکھی وے، اللہ اکبر آکھی وے، قرآن دی تلاوت کیتیاں نے، نمازاں جو کچھ بھی میں ذکر اذکار کر کے تیری ثناواں بلند کردا رہا ہاں، یا جیڑیاں میں عبادتاں اپنے جسم دے نال کردا رہا، میری ساری جسمانی عبادات، میری ساری زبانی عبادات اور طیبات اور جتنی مالی عبادات سن، مولا میں ساریاں اکٹھیاں کر کے تیری بارگاہ تحفتاً عطیتاً پیش کرتا۔ دیکھو نا اللہ دی بارگاہ دے وچ تحفے بھی پھر ایہو جہی جانے سن، اور تے کسے شے دی اللہ نو ضرورت انہاں چیزاں دی بھی نہیں سی، لیکن اللہ دے نبی نے اپنی طرفوں تے پیش کیتا نا کہ یا اللہ میں تیرے واسطے اے لے کے آیا۔ جدو اللہ رب العالمین نے سنیا تے اللہ اور زیادہ خوش ہوئے، تے آپ نے بھی پھر انعام فرمایا، آپ نے فرمایا السلام علیکہ، سلامتی ہو آپ پر ایہا النبی، اے غیب کی خبریں دینے والے، اے میرے محبوب، اے میرے نبی، تم پر سلامتی ہو، ورحمت اللہ، اور میری رحمت بھی ہو، وبرکاتہ، میری ساری برکات بھی آپ کو۔ جب یہ تین چیزیں آپ نے پیش کی اللہ کی بارگاہ میں، اور تین چیزیں جو ہے وہ انعام کے طور پر اللہ نے آپ کو دی، تو پھر جدوں اللہ دے نبی نے ویکھیا نا بھی اللہ دی رحمت ذرا جوش وچ ہے، اللہ دی رحمت جوش وچ ہے، تے پھر اللہ دی رحمت نو جوش وچ ویکھ کے تے سوال کیتا، فوراً اگلی گل کر دیتی بھی جوش وچ ہے تے ہن اگلی گل بھی کر لینی چاہیے، اللہ منسی تذری نہ میری گل کی گل کیتی ہے، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، مولا ساڈیاں تے علینا دا معنی ہے ہم پر، ایک بندہ ہوئے نا تا علیہ ہوندا ہے، ایک بندے واسطے علینا جمع ساریاں واسطے، ہم پر بھی سلامتی ہو، وعلی عباد اللہ الصالحین، تے تیرے نیک بندیاں تے بھی سلامتی ہوئے۔ گویا اللہ دے نبی نے یہ کہہ دیتا کہ مولا ساڈے تے بھی سلامتی تے نیک بندیاں تے بھی سلامتی،
اللہ رب العالمین نے پوچھیا ایتھے ذرا اپنی قسمت تے ناز کر لو، اپنی قسمت تے فخر کر لو کہ اللہ دے نبی کتھے بیٹھے نے تے کی گل کر رہے نے تے کنوں یاد کر رہے نے تے یاد کر کے دعاواں کیڑیاں لے رہے نے تے کتنے انعام لے رہے نے۔ اللہ دے نبی نے جدو ہے کہ السلام علینا، مولا ہم پر بھی سلامتی ہو، تو اللہ نے فرمایا او محبوب اے میرے پیارے، آئے تو اکیلے ہیں، ہو تو اکیلے، کلا بیٹھا میرے سامنے، کلی ذات آئیے، کلے ہو کے تے کہنا چاہیے سی السلام علیہ، علینا کیوں؟ فرمایا محبوبہ جڑے نمازہ پڑھتے نے، جڑے ذکر اذکار کرتے نے، جڑے تیرے ذکر فکر دے وچ رہندے نے، جڑے تیری شریعت دی اتباع کرتے نے، جڑے تیرے اسلام دے مطابق زندگیاں گزارتے نے، وہ صالح ولی، وہ نیک لوگ، وہ تیرے تے جڑے گناہگار نے وہ میرے، او نال میرے تے نہیں آئی، روحانی طور تے میرے نال نے، میں انہاں نوں نال رکھ کے سلامتی دی دعا مانگ رہا ہوں۔ نال تے نہیں آئے، روحانی طور تے میرے نال ہی نے نا۔ مولا الصالحون للہ والطالحون لی، نیک نیک سارے تیرے، گناہگار سارے مینوں دے نا، انہاں دی بخشش دی دعا مانگدا تیرے کو۔ کمال نہیں؟ اسی کتھے ہاں؟ ارے اسی کسے پیر دی بارگاہ دے وچ بیٹھے ہوئے نا، ظاہری طور تے دنیا دے وچ مرشد دی بارگاہ چ، کسے پیر دی بارگاہ چ بیٹھے ہوئے تو سانو آدیاں کئی گلاں بھول جاندیاں، بھولدیاں ہن مرشد صاحب پیر صاحب بیٹھے ہیں تو گلاں بھول جاندیاں، ذہن وچوں نکل جاندیاں، انسان اپنے مرشد دے تصور دے وچ کھو جاندا ہے، انہاں دی گلاں دے وچ مست ہو جاندا ہے، اپنی گلاں کئی بھول جاندا ہے۔ ارے دیکھو دنیا دار کسے مرشد دے کول نہیں، بلکہ رب کائنات دی بارگاہ دے وچ بیٹھے نے، جتوں صرف فضل مل رہا ہے، جتوں صرف کرم مل رہا ہے، جتوں صرف رحمت مل رہی ہے، اوتھے بہ کے بھی اللہ دے نبی نے تینوں تے مینوں بھولیا نہیں، اوتھے بھی تیری تے میری سلامتی دی دعا اللہ دی بارگاہ چ منگی ہے، تیری تے میری بخشش دی دعا اوتھے بھی رب دے محبوب نے منگی ہے۔ اسی کتنے قسمت والے لوگ ہاں، دنیا تے بعد چاہیں ساڑھے ذکر اللہ دی بارگاہ چ پہلے ہو گئے نے، ہاں تے آج اسی امتی اس ٹائم اسی آنا، فی الوقت جڑے زندہ لوگ نے یہی امتی نے، تے ساڑھا ہی ذکر ہویا نا ہوتے، اللہ دی بارگاہ چ ہویا نا، کندہ کندہ ذکر ہویا ہے، تسی ساریاں دا تے میرا ساریاں دا ہویا ہے، نیکاں دا تے ہو گیا نا، اللہ نے نبی نے فرمایا نیک سارے تیرے، وہ تے ہین جو بخشے ہوئے، وہ تے ہین جو بخشے ہوئے۔ مولا میں انہاں دی گل کرنا جڑے گناہگار امتی نے میرے، تے ساڑھے وچوں اس ٹائم میرے خیال ہے کوئی دعوت نہیں کر سکتا کہ اسی فل نیک ہاں، دینا مطلب ہے بھی تہاڈا تے میرا ذکر کیتا نا، تے کتھے ہویا ہے؟ اللہ دی بارگاہ دے وچ، ڈائریکٹ اللہ دی بارگاہ دے وچ۔ اس ذکر تے ہون تے کیا سانو اللہ دی بارگاہ شکر ادا نہیں کرنا چاہیے؟ کیا اللہ دی بارگاہ دے وچ سانو اپنی اس گل دے اوتے، احسان دے اوتے حمد و ثنا بیان نہیں کرنی چاہیے؟ کیا سانو یہ گل بھول جانی چاہیے کہ ساڈا ذکر کتھے ہویا تے کس انداز دے وچ ہویا تے منگیا کی گیا؟ روایات دے اندر آندا ہے کہ جدو یہ گلاں ہو گئیاں نا تے پھر اللہ تعالیٰ نے اپنے محبوب کو پوچھیا، محبوبہ جو میرے کول آیا ہے، میں تینوں بلایا ہے تے بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑا ہی کمال ہے، میں تینوں بڑی عزتاں دے دا، بڑی عظمتاں نال نوازیا ہے، مینوں تیرے نال بڑا پیار ہے، منگ محبوبہ کی منگنا ہے، منگ کی منگنا ہے۔ جدو بندہ جوش چاہے نا وڈا تے کوئی اندے کول کوئی جو ہوئے تے کسے اپنے پیارے تے کچھ مہربان ہو جائے تے پھر اندے کول پوچھدا ہے یار منگ کی منگنا ہے، تے پھر او منگن والا اس دی حیثیت نو ویکھدا ہے کہ نہیں، او دی حیثیت نو ویکھ لیندا ہے نا کہ بھی یہ ذمہ دار آدمی ہے تے زیادہ سے زیادہ کو مینوں پٹھیاں دی پنڈ دے سی، اے کوئی توڑی دی پٹھ دے سی، جا اے کوئی اینج چھوٹا موٹا اور کوئی مہربانی کر دے سی، کوئی 150 500 1000 1500 2000 پیسے مانگ لے سی،
ਉਹਦੀ हैसियत ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਰੱਖੇਗਾ, ਫਿਰ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗੇਗਾ। ਤੇ ਉੱਥੇ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਨੇ? ਜਿਹੜਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਕਾਇਨਾਤ ਦਾ खालिक है, ਜਿਹੜਾ कायनात दा राज़िक है, जो हर चीज़ दा मालिक है, उस मालिक दी बारगाह दे विच बैठे ने। ते वो मालिक अपने महबूब कोलों पूछ रहा है, महबूबा मंग, की मंगना है? चाहते ते और भी बहुत कुछ मंग सकते सन, चाहते ते कायनात दी सरदारियां मंगते, चाहते ते हर चीज दे उत्ते फजीलता मंगते, कमालात मंगते, मुआजात मंगते, लेकिन नहीं नहीं, अल्लाह दी बारगाह दे विच जदों अल्लाह ने क्या मंग ते कुछ और नहीं मंगया, अर्ज यही की, मौला मंगदा ते सिर्फ यही मंगदा, मेरी उम्मत दी बख्शिश फरमा दे, मेरी उम्मत दी बख्शिश फरमा दे, मेरी उम्मत दी मगफरत फरमा दे, मेरी उम्मत ते करम फरमा दे, मेरी उम्मत ते रहम फरमा दे। रिवायात के अंदर आंदा है कि अल्लाह ने दूजी बारी क्या, जदों पहली बारी मंगया ते आपने फरमाया, महबूबा तू बख्शिश दी गल करना है, जा 70,000 गुनाहगारां नूं मैं बख्श दिता ही, जन्नत अता फरमा दी। और मांग के मंगना। दूजी बारी सवाल होया ते दूजी बारी भी आपने यही गल की, मौला उम्मत दी बख्शिश मंगना। अल्लाह ने फरमाया जा 70,000 और बख्श दिते, फिर मांग। रिवायात दे चाहता आपने फिर तीसरी बारी जदों सवाल दे जवाब दे विच यही अर्ज की, मौला उम्मत दी बख्शिश। आपने फरमाया अल्लाह ताला ने के 70,000 और बख्श दिते ने। ते रिवायात दसदियां ने कि कम अज कम 700 मरतबा, 700 मरतबा अल्लाह ने एक ही सवाल किया है कि महबूबा मंग, की मंगना है? अगो महबूब ने भी जवाब एक ही दिता है, मौला उम्मत दी बख्शिश मंगना, उम्मत दी बख्शिश मंगना। अरे किथे बह के मंगदे न पे यार, और किन्नू मंगदे न पे, किदे वास्ते मंगदे न पे? असी कैसे भोले भाले उम्मती, कैसे बावफा उम्मती कि साडियां गल्लां किथे, साडा निजाम किथे, साडे तज़किरे किथे, और कितनी बारी मंगण दे विच भी कितनी बारी तुहाडा ते मेरा जिक्र करके बख्शिश दी दुआ मंगी जा रही है, ते साडे ते कोई असर नहीं इस गल दा। क्या साडे ते शरीयत दे कोई हक नहीं? क्या साडे ते साडे नबी दा कोई हक नहीं? क्या साडे ते इन्हां दुआवां दा कोई हक नहीं? क्या उन्हां तज़किरियां दा कोई हक नहीं? असी सारी जिंदगी इंज ही रहना कि अल्लाह दे नबी दा जदों कोई दिन आवे ते मना के घरां जाके सह जाओ, बस बस इतना ही काम है साडा? क्या यही किरदार है साडा कि असी हजूर दी सीरत और सूरत नूं अपनाना ही नहीं चाहते और आप दे अहकामात ते अमल नहीं करना चाहते? ते फिर नाज किस गल दा? इस गल दे उत्ते तां सानू अल्लाह दा शुक्र अदा करना चाहिए है और करदे भी हां, और ये हक है साडे ते कि असी मुस्तफा करीम अलैहिस्सलात व तस्लीम दी उम्मत विचों। और इस ते भी सानू नाज है कि साडे महबूब ने हर मोड़ ते सानू याद रखिया है, हर जगह ते सानू याद रखिया है। हुण तुसी दसो कि सानू फिर हजूर दी बारगाह दे विच आके हाज़री दा कोई नहीं होना चाहिए साडे ते? अल्लाह दे घर नूं आबाद नहीं करना चाहिए? आखिरी गल इस दे उत्ते अर्ज करके गल नूं क्लोज करन जा रहा। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह चो जदों रुखसत होंदी है, अब वापस तशरीफ लियान लगते ने, अल्लाह ने फरमाया महबूबा मेरे को आया है, कोई तोहफा ही ले जा, तोहफा ले जा। ते अल्लाह दे नबी ने इरशाद फरमाया दे दियो। ते अल्लाह ने फरमाया जा 50 नमाज़ां इन्नी आदि उम्मत नूं दे छोड़ी, पढ़ी रखसन ते पढ़सन, ते जितनियां नमाज़ां पढ़सन मेरे करीब होंदे जासन। इस तोहफे दे सदके मैं तेरी उम्मत दी बख्शिश फरमा दियांगा। ये तोहफा है ना? ये केड़ा तोहफा है?